الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما مل کے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علیہ اچھی آواز الصلاة والسلام علیکہ سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ سیدی یا حبیب اللہ میرے نبی دے نور دا قائل زمانہ ہو گیا میرے نبی دے نور دا قائل زمانہ ہو گیا اور قسم خدا سائیں تو فدا اپنا بگانا ہو گیا میرے نبی دے نور دا قائل زمانہ ہو گیا عالم ارواح تو پہلے حاجرہ پردہ نشین عالم ارواح تو پہلے حاجرہ پردہ نشین ظاہر ہو دنیا یوتے مخفی خزانہ ہو گیا میرے نبی دے نور دا قائل زمانہ ہو گیا اور حسن یوسف تے تھئی بسم الزلیخہ مصر دی حسن یوسف تے تھئی بسم الزلیخہ مصر دی پری سراپا حسن دا تو جگ دیوانہ ہو گیا میرے نبی دے نور دا قائل زمانہ ہو گیا جائیں جاؤ تے حد مک گئی جبریل دی پرواز دی جائیں جاؤ تے حد مک گئی جبریل دی پرواز دی ہوں جا کنوں لا حد طرف احمد روانہ ہو گیا میرے نبی دے
نور دا قائل زمانہ ہو گیا اور جے گھر دا گھر لٹوا دیتے سائیں دے اشارے پاتے جے گھر دا گھر لٹوا دیتے سائیں دے اشارے پاتے اے مشہور صدیق دا صادق یارانہ ہو گیا میرے نبی دے نور دا قائل زمانہ ہو گیا قسم خدا سائیں تو فدا اپنا بگانا ہو گیا میرے نبی دے نور دا قائل زمان